السلام علیکم ناظرین، میں ساجد مٹھا پوریا تے نال نیں میرے فرید صابری صاحب۔ تسیں دیکھ رہے ہو سجاد جانی آفیشل۔ ناظرین، اج اک تہاڈے واسطے وی، میرے واسطے وی خوشخبری ہے کہ اج میں میری لائف دا جیہڑا اج میں شو کرن لگا نا، جو میں اج ایہدے وچ ایکٹیویٹی کرن لگا، اوہ اک ڈفرنٹ ایکٹیویٹی ہوئے گی۔ اور اس طرح ڈفرنٹ ہوئے گی کہ اج اسیں اپنے استاد جی دے وسیلے دے نال یا کہہ لو یا کسے ہور لوکاں دے وسیلے دے نال، کجھ دوست احباب نے ہیلپ کیتی۔ اوہناں نے کہیا کہ ایہہ محبت ہے تہاڈی، تہاڈا پیار ہے کہ تسیں لوک ساڈے تے نا پہلی گل ہے کہ یقین کردے ہو۔ کجھ لوکاں نے کہیا سی کہ یار مٹھے بھائی، ایہہ ساڈے کول تھوڑا جیہا نظام ہے، ایہہ مستحق لوکاں تک پہنچا دیو۔ اسیں جو وی ہیلپ کراں گے یا اوہناں دا مستحقاں دا حق اوہناں تک پہنچاواں گے نا، ایہنوں تسیں بالکل وی اس پاسے نہیں لے کے جانا کہ اسیں اوہناں دی ویڈیو بنا رہے ہاں یا اسیں اوہناں نال مذاق کر رہے ہاں۔ اسیں جسٹ بزرگاں دے نال مذاق اس حد تک کراں گے کہ اوہ چند سیکنڈ لئی ہس سکن، مسکرا سکن، اپنیاں خوشیاں دے جیہڑے پل وا نا اوہ۔ مستحق میں وی ہاں نا؟ توں جس حساب دا مستحق ہے نا، تینوں میں ہر شے دے دیاں گا، توں مستحق ہے وی آ۔ اچھا۔ ہاں۔ مستحق ہاں تے مینوں 1 ٹو 5 لے دے۔ میں لے دینا، 1 ٹو 5 لے دینا۔ وڈی تے ویہڑا وی لے کے دے گا نا؟ تینوں عادت وی ہے نا، توں پچھلا پہیا چک کے چلاؤنا، لوکی اگلا چک کے چلاؤندے، توں پچھلا۔ سوری۔ تے ناظرین، اسیں اگر اوہناں بزرگاں دے نال کوئی تھوڑے جیہے پیار دیاں گلاں کراں گے نا، تھوڑے پیار دے لمحات اوہناں نال گزاراں گے، اوہناں نوں صرف سٹریس چوں یا ٹینشن چوں کڈھن واسطے۔ تے جنہاں لوکاں نوں لگے کہ یار ایہہ اسیں اوہناں نال کوئی بدتمیزی کیتی، نہیں، بالکل نہیں۔ ساڈے وی گھر ماں باپ نیں، ساڈے ماں باپ ورگے نیں۔ کوئی لیڈیز آ یا کوئی بزرگ آ یا کوئی بچہ، مستحق حقدار جیہڑا وا، اوہدے تک اوہدا حق پہنچاواں گے، اوہدی اسیں ہیلپ کراں گے۔ تے تسیں ساڈے نال رہنا وا تے دعا کرنی ہے سجاد جانی آفیشل واسطے تے ساڈے واسطے۔ تے آؤ ذرا دیکھدے ہاں۔ وڈا بھائی کم توں ویہلا وا، اوہنے جواب ہویا۔ تیرا جتھے توں رہنا نا، پورا لاہی آباد ویہلا وا۔ ہن اسیں ساریاں دی اسیں ذمہ داری لے لئیے۔ اس حساب نال تاں میں وی وچ وچ ویہلا ہوندا، میں کھا جاواں سارے پیسے۔ اوئے فرید، جیہڑے حقدار آ اوہناں تک پہنچائی دا۔ میں تینوں ویسے دسیا ہی آ، بھائی دا نا کم کار نہیں ہے۔ چھوٹا بھائی جیہڑا وا، تینوں پتا، اوہ ویسے ہی اوہ گندی بہنی بیٹھا وا۔ ناظرین، نالے اسیں نا SOPs دا وی خیال رکھاں گے۔ تہانوں پتا کرونا شرونا، لاک ڈاؤن آ، تے آؤ ذرا اسیں کجھ لبھدے ہاں کریکٹر تے اپنا۔ آؤ نال ساڈے، آ جا، اوہ توں تریا اے۔ ماں جی، السلام علیکم۔ وعلیکم۔ ماں جی، کی حال ہے؟ ٹھیک ہو؟ ماں جی، کی وجہ ہے بچے نوں تسیں روڈ تے لٹا کے تسیں ایہہ؟ میریاں چھ بیٹیاں نیں، میرا بیٹا نہیں ہے۔ اچھا، اچھا۔ ہاں، تے اللہ پاک تہاڈے لئی آسانیاں پیدا فرمائے۔ اللہ تعالیٰ تہانوں دن دگنی تے رات چگنی عزت تے حلال قسم دی روزی عطا فرمائے، تاکہ تہاڈے بچیاں دا نا کوئی ذریعہ معاش بن سکے۔ اللہ پاک، تسیں بے فکر ہو جاؤ، اللہ پاک نے تہاڈیاں بچیاں دا بہترین مستقبل بناؤنا۔ جی، جے میرے وی منڈا کوئی نہیں، دو منڈے آ صرف میرے۔ تے منڈا کوئی نہیں میرا۔ منڈا نال کہندا منڈا نہیں ہے۔ ماں، اسیں تہانوں صرف جسٹ نا ہسانا وا۔ شغل میلہ، اسیں تہاڈے نال کوئی ایسا نہیں کراں گے۔ تسیں صرف ساڈے کولوں نا، اسیں تہاڈی کوئی ہیلپ کرنا چاہندے ہاں۔ کوئی ٹینشن تے نہیں، کوئی مسئلہ تے نہیں؟ ہن پتہ نہیں کی مسئلہ ہے، کی مسئلہ۔ نہیں، نہیں، مسئلہ وسلہ کوئی نہیں۔ اسیں تہاڈی اینی کو ہیلپ کراں گے، اسیں ایہہ تے نہیں کہہ سکدے کہ تہاڈی بچیاں دی شادی، دعا کر سکدے ہاں، اللہ پاک آسانی نال کرے، لیکن اسیں تہاڈے لئی 2-4 دن the help کراں گے تہاڈے لئی۔ لیا دے یار۔ ایہہ سونی بھائی ساڈے نال نیں جی۔ بسم اللہ۔ ماں جی۔ ماں جی، ایہہ ساڈے ولوں سجاد جانی۔ ایہہ کھولنا نہیں۔ اچھا۔ ایہہ کھولنا نہیں۔ ایہدے وچ اس بچی واسطے، اس بچی واسطے، اللہ پاک ایہناں دے نصیب چنگے کرے۔ چلو، آمین۔ مالک تہاڈے لئی آسانیاں پیدا فرمائے۔ تسیں خوش رہنا، راشن لے کے جانا۔ تے ماں جی، ہن شام the time ہو گیا، تسیں اٹھو، گھر جاؤ، ایزی ہو کے گھر کھانا شانا کھاؤ۔ اور تے راشن جدوں لیاؤ نا، تے ایہنوں وی دے دیو تھوڑا جیہا وچوں۔ ایہناں دے گھر صابن نہیں ہوندا، اوہ کالا صابن نہیں ہوندا، اوہدے نال منہ سارے دھوندے آ۔ تہاڈی مہربانی، صابن کالا لیا دیو بس۔ صحیح گل آ ماں، ساڈے گھر صابن نہیں ہیگا۔ ایہہ دیکھ لے، تاں میک اپ کٹ نال لئی پھرن ڈیا وا نا، ایہدے دو میک اپ والے نال رکھے ہوئے، میک اپ کرن ڈیا۔ میرے نال ماڑے نین نکشتر اے۔ ہاں جی، پھکی چاہ پیندے، گھر دے وچ گنے اگائے، اوہ نچوڑدے آ تے چاہ چ پا لیندے۔ میں تاں پھکی پینا، تاں سارے شوگر دے مریض آ، اینا مٹھا تیز پیندے آ۔ ہاں ماں جی، ایہہ صرف بچیاں دی عیدی آ، ٹھیک آ؟ اچھا پتر، اللہ پاک تندرستی۔ ماں، اک واری ہس کے دکھا ذرا۔ خوش رہو، آباد رہو، شاباش۔ السلام علیکم۔ ماں، شاباش دے دے میرے کو۔ وعلیکم السلام۔ اللہ پتر دی زندگی کرے سوہنا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ چاچا جی، کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک۔ پہلی گل تے غصہ تاں نہیں کیتا میں چاچا کہیا تہانوں؟ نہیں جی۔ کیونکہ تسیں میرے نال چھوٹے۔ مطلب کی اوہنے کی پٹھے رکھے نیں؟ کی گل، چاچا ہی کہنا اوہنوں؟ ویکھ چٹی داڑھی، ہور مطلب کی اوہنوں جونٹی کہہ لے، اوہنوں نومی کہہ لے، اوہنوں کاشی کہہ لے، چاچا ہی کہنا مٹھے۔ ایہہ تاں مطلب جگہ نہ دئیں کوئی، اچھا۔ ہاں۔ وی پہلے پچھ لینا چاہیدا وا۔ کم شم چاچا جی تہاڈا کداں؟ کم شم مزدوری کری دی۔ کنے بچے تہاڈے؟ تن۔ تن۔ اللہ پاک تہاڈے لئی آسانیاں پیدا فرمائے۔ آہ ساڈا اک چینل آ سجاد جانی آفیشل، اسیں اوہدے ولوں آئے سی، اوہدے ولوں تہاڈی تھوڑی ہیلپ، یعنی کہ عیدی آ۔ ٹھیک۔ کوئی اوہدے چ ایسا نہیں، بس تسیں اوہ اپنے واسطے کپڑے لینے، اپنے بچیاں واسطے کپڑے لینے، گھر راشن سٹوانا وا جی، ٹھیک ہے جی، راشن گھر ڈلوانا وا۔ ہاں۔ تے بعد راشن دے بارے چ جدوں کہندا نا، نال ایہدا ناں لکھ لینا وا تسیں۔ ٹھیک۔ ٹھیک آ، ایہدا نام آ ساجد مٹھا پوریا، گلی نمبر 1 ہیگا وا۔ ایہدا ناں کیہڑے روڈ تے آ؟ میرا نام تے مستحقاں چ آؤندا نا، ایہدا نام فرید سیلانی آ۔ سب لکھاں کروڑاں نوں روٹی کھواؤن ڈیا، لیکن ایہدے گھر اپنے نئیں ہیگے۔ باہر ایہنے جدوں وی جانا نا، ایہی کہنا میں چھوٹا کھانا، ماں کھانا، تے ایہدے گھر مسر پکے ہوئے آ اور 4-4 دن ایہدے گھر ہانڈی نئیں مکدی، اس قسم دے ماڑے مسر پکاؤندے آ۔ تینوں کسے گل دا مسر ہے میری دا؟ ہاں۔ اوہناں نوں ویسے گل کر لے۔ چاچا جی، تسیں دسو، اپنی طبیعت سے ٹھیک آ؟ ہن تہاڈے نال اسیں چھوٹی جیہی ہیلپ کرنا چاہنے آں۔ بھلا کی کرنا چاہنے؟ ایہی گلاں میں کیتیاں وا یار۔ تہانوں رکشہ کرا کے دین لگے، گھر جاؤ ٹائم نال، بچے بھکھے مرن ڈئے آ۔ رکشہ کی کرا، اوہدے کول وزن وا کی؟ فرنیچر دا کم کرن ڈیا؟ ٹر کے چل جانا یار۔ لو جی، سونی بھائی۔ ایہہ جی ساڈے ولوں۔ سونی بھائی، ایہہ سونی بھائی، سونی بھائی، ایہہ بھائی نوں دینے سی اوہ۔ ایہہ ساڈے ولوں تہانوں، ساڈے چینل ولوں، سجاد جانی آفیشل ولوں تے کجھ دوست احباب ولوں تہانوں عیدی آ۔ ٹھیک۔ ایہنوں رکھو گھر، کپڑے شپڑے لے کے جاؤ، انجوائے کرو۔ لیکن ایہہ چوراں ڈکیتاں کول، ڈکیتیاں بہت ہونیاں، لوک کھوہن بہت ڈئے آ، اپنا بن کے لٹ لیندے آ، عینکاں لا کے لوک نا چٹیاں۔ ایہتوں بچنا تسیں۔ ٹھیک ہے جی۔ چوراں توں۔ ہاں، اپنا بہت زیادہ خیال رکھنا، تھاپی دیو ذرا۔ ایدھر وی۔ ایدھر کیوں، کیوں، ایدھر کیوں دیو؟ ایدھر وی دے دینے آ۔ نئیں، نئیں چاچا، مینوں دے۔ چاچا ہوراں پیسے دے۔ اپنا بہت زیادہ خیال رکھنا جی۔ اللہ حافظ، شکریہ۔ اوکے جی۔ آ لے فرید، انٹرویو کر۔ سر، کی حال چال اے؟ ٹھیک او؟ جیہڑا میں کہیا تینوں۔ ہاں جی، کی حال چال اے بھا جی؟ ٹھیک اے۔ مائیک اوس ہتھ چ پھڑ۔ اچھا، میں ایہہ پچھ رہیا سی، کداں گھر بار ٹھیک ٹھاک او؟ ٹھیک اے۔ کی کردے او؟ ویہلے ای۔ ویہلے او؟ ایہہ کم چھڈیو نا، لبھدا نئیں جے، اج کل حالات بڑے خراب نیں۔ اچھا۔ گل سنو۔ اسیں تہاڈی کوئی ہیلپ کریے، تہانوں عید واسطے کوئی، تہاڈی محنت جیہڑی تہانوں دئیے۔ ایہنوں ویگو ڈالا لا دے، ہے نا؟ اوہ ویگو ڈالا۔ کی کرنا توں ایہدے لئی؟ ویگو ڈالا کا سوتر منڈی وی کم کردا ہووے۔ اللہ پاک سانوں ہمت دیوے، اسیں ویگو ڈالا وی لے کے دیاں گے۔ ساری فیملی تسیں آپ لوڈر ڈالے تے نا ویاہواں شادیاں تے جاندے جے۔ تسیں تاں بڑا کتے رات دی روٹی تائی پر دکان نال کھان ڈئے، مینوں تہاڈا سارا پتا۔ تہاڈے ہلے وی گڈے تے مریض لے کے جاندے آ، گڈے ویہڑے والے تے، پتا نا؟ ہر مہینے تسیں بینک دیاں نا بل دیاں قسطاں کراؤندے، تہانوں پتا؟ مینوں سارا پتا وا۔ کیبل والیاں نے تیرے گھر پتھراؤ کیتا وی صرف 100 روپے دی خاطر، ایڈے ماڑے پنڈ چ رہن ڈیا۔ سونی بھائی، انویلپ دیو یار، ایہنے تاں جگتاں کرنوں نئیں ہٹنا۔ سونی بھائی، آپ دیو۔ ایہہ سر ساڈے ولوں، سجاد جانی آفیشل ولوں، ساڈے استاد جی ولوں عیدی تہاڈی۔ خوش او؟ ہاں۔ تسیں دعا کرو گے ساڈے لئی؟ ہاں، ٹھیک اے۔ ایہہ کتے ہور نئیں دینے، تہاڈے آ ایہہ، ایہہ کڈھ کے جیب چ پا لو۔ اچھا۔ ٹھیک اے؟ اپنا بہت زیادہ خیال۔ ساڈے لئی، ٹھیک اے؟ اوکے، اللہ حافظ۔ اللہ، اللہ، اللہ۔ ہاں، اللہ حافظ۔ السلام علیکم تایا جی۔ وعلیکم السلام۔ تایا جی، میرے ولوں السلام علیکم۔ وعلیکم السلام۔ اوہدے والا ہور جے، میرے والا ہور جے۔ وعلیکم۔ تیرا میں ہن چینل سیگا، میں جدوں مائیک تے کھلوتا نا، میں ایہی سارے چینل دی قیادت ہون ڈئی، سارے چینل نوں سلام ہو گیا۔ چاہندا ای نئیں کہ مٹھے میں وڈا اینکر، عظیم اینکر بن جاواں، دنیا تے میرا ناں چمکدے ہوئے ستارے طرح ہووے۔ ہو جائے گا، لیکن ایہہ جیہڑا شو نا، ایہہ مخصوص شو آ، ایہہ صرف آپاں ہور کجھ ایہہ امداد، میں چاچے دی موٹر سائیکل پٹھی کر کے مارنی تیرے۔ آ دیکھ لے، اگے وی لگدا پٹھی ہوئی۔ جان دے، میرے کول اگے موٹر سائیکل مساں ملی اے۔ تایا جی، تیری مہربانی۔ تایا جی، میری اک گل سنو، کتھوں آئے کم توں؟ کم توں، دیہاڑی لا کے آئے بھائی۔ کم شم کداں؟ شکر الحمدللہ، جیہڑا ٹائم گزرے کماں کاراں دے حالات کوئی نئیں، باقی شکر الحمدللہ جس حال چ وی مالک رکھے۔ اچھا، تایا جی۔ سوری، سوری۔ جی، جی۔ تایا جی، میں تہاڈے کول اک سوال پچھنا تے تہانوں اس توں بعد اک انعام دینا وا۔ تسیں سوال دا جواب دینا وئی پاکستان کدوں بنیا؟ پاکستان بنیا جی 14 اگست سن آ جی، او تایا، بہت اچھے۔ لیا یار، سونی بھائی۔ چاچے دا ناں انعام کڈھو بھاویں۔ تایا جی، ایہہ میرے ولوں تہانوں، یعنی کہ ساڈے چینل ولوں، سجاد جانی آفیشل ولوں تہانوں نا عیدی آ۔ ایہہ عید آ۔ ایہہ اپنے واسطے تے بچیاں واسطے راشن وی لینا، نالے کپڑے جُتے وی لینے، ٹھیک اے تایا جی؟ اپنا بہت زیادہ خیال رکھنا، نال دعا کرنی ساڈے چینل واسطے۔ تھاپڑی دئیں مینوں، ایہنوں نہ دئیں۔ تایا مینوں دے توں۔ نہ چا۔ اوئے آ جا، اوئے آ جا۔ اوکے، اوکے تایا جی۔ السلام علیکم تایا جی۔ وعلیکم السلام۔ تایا جی، طبیعت صحت؟ اللہ دا احسان۔ کم شم کیسا تایا جی؟ صحیح ہے جی۔ ایہہ کدھر جا رہے او رات نوں؟ اوہ گتکا کھیڈن جان ڈئے۔ اوہ مسواکاں دا ماشاءاللہ کم کردے تایا جی۔ فرید، توں انٹرپٹ ضرور کرنا۔ تایا جی جدوں وی بولے گا، مردہ جدوں بولے گا، کفن پاڑے گا، ایداں ای۔ تایا جی، مینوں پتا نئیں کیوں مینوں اینکر نئیں بنن دیندا۔ ایہہ کہندا ایہہ دنیا تے ایداں ای رہوے، ذلیل ہووے، خوار ہووے، آپ اینکر بن گیا وا۔ اچھا جی۔ تایا جی، میں تہاڈے کول اک سوال پچھاں، تسیں اوہدا جواب دیو گے؟ ایہنوں دے دیو جواب۔ آ مینوں دے اراں۔ او لے لا، لے لا، توں لے لا۔ تایا جی، مینوں اک سوال دا جواب دیو۔ ہاں، ساڈا اس ٹائم موجودہ وزیر اعظم، اوہدا ناں کی اے؟ عمران خان۔ او تایا جی دا جواب درست ہویا۔ سونی بھائی، یار۔ تایا جی، ساڈے ولوں عیدی آ تہانوں۔ تایا جی، ساڈے ولوں عید آ۔ تے تسیں خوش ہو کے ساڈے لئی صرف دعا کرنی اے، ایہہ عیدی تہانوں۔ یار، سینئر اینکر کون آ، میں کہ توں آ؟ سونی۔ سونی، تیری، چل سونی بھائی، توں وی چل، دوڑو۔ تایا جی، ساڈے ولوں تہانوں عیدی آ، سجاد جانی آفیشل ولوں ساڈے لئی دعا کرنی آ تے تسیں عالم اسلام واسطے دعا کرنی تے اس وبا واسطے دعا کرنی، وبا توں اللہ پاک سانوں نجات دلاوے۔ صحیح تایا جی، آپ ہسو کھیلو۔ ایتھے میرے تھاپڑی دے دیو۔ السلام علیکم تایا جی۔ وعلیکم السلام۔ تایا جی، طبیعت صحت؟ شکر اللہ۔ گھر سب خیر و عافیت اے؟ الحمدللہ۔ کم شم تایا جی کداں؟ بس چل پھر ای رہے آں کم تے جی۔ یعنی کہ حالات ماڑے ای کم دے۔ ہاں جی۔ اللہ، دعا آپ وی کرنی تے اسیں وی کراں گے، ساریاں نوں کرانی کہ اللہ پاک۔ ایہنوں دعا کر دیو تایا جی، ایہنے بلڈنگ شروع کیتی آ، اوہ بلڈنگ دے دو فلور بن گئے، تیسرا جیہڑا اتوں کوئی کھا گیا۔ اچھا چلو، اسیں تاں بلڈنگ شروع کر لئی، بہت لوک آ غریب آ جیہڑے بلڈنگ شروع ہو جاوے نا کسے غریب دی، تے ایہدے نا تھلے کھوتا بنھنا ہوندا۔ تائی جی، ایڈا غریب آدمی آ، ایہناں دے گھر نا شرلیاں پٹاکیاں تے ہانڈی پکاؤندے آ۔ ایتھے گلاں ویکھ لو کڈیاں پکیاں۔ تایا جی، اسیں تاں فیر شرلیاں پٹاکیاں تے پکاؤن ڈئے۔ ایہناں دا گھر سورج نکلے گا تے کوئی شے پکے گی، ادروائز کوئی شے نہیں پکنی۔ ایڈے ماڑے علاقے چ رہنا۔ تایا جی، تسیں مینوں اک سوال دا جواب دیو کہ پاکستان کدوں آزاد ہویا؟ 47، 14 اگست 1947۔ او جی، او تایا۔ او زندہ باد۔ لیا سوہنی بھائی، لیا فٹافٹ۔ ویری گڈ تایا جی، انعام۔ تایا جی، بسم اللہ۔ تایا جی۔ تایا جی، ایہہ ساڈے ولوں، سجاد جانی ٹیم ولوں تہانوں، تیرے ولوں، تہاڈے ولوں، تیرے ولوں کدھروں آ گیا؟ Sorry, sorry. ایہہ مینوں جائز، تایا جی، ساڈے تیرے ولوں وی کدھروں آ گیا؟ ساڈے ولوں کہیا میں۔ آہو۔ تایا جی، ایہہ بھائی سجاد جانی آفیشل والوں آ، ساری ٹیم ولوں، سجاد جانی آفیشل والوں۔ تایا جی، عیدی اے تہانوں۔ ٹھیک اے، ہسدے وسدے رہو، اک واری فیر کہہ، پکی کر اوہنوں۔ تایا جی، ایہہ عیدی اے سجاد جانی آفیشل والوں تہانوں، تسیں ساڈے بزرگ او تے تہاڈیاں دعاواں دی سانوں لوڑ آ، ہسدے وسدے رہو۔ ہاں جی۔ تہاڈیاں دعاواں دی وی لوڑ آ، توں اپنی وی میڈیکل سٹور توں لے لئیں تھوڑیاں جیہیاں۔ ہاں، توں صحیح کہنا۔ تایا جی، اپنا بہت زیادہ خیال رکھنا، تایا جی، تھاپی دینا۔ دوائی نالوں زیادہ دعا اچھی جی۔ تایا جی، تھاپی دیو تایا جی ذرا۔ تایا، اوہنوں دے دتی آ، پنجاں دی مینوں وی دئیں۔ او تینوں تایا، مینوں، مینوں، مینوں۔ تایا ہے ای ایداں دا وا۔ لو جی۔ اوکے تایا جی، اپنا بہت زیادہ خیال رکھنا جی، اللہ، آیو جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تایا جی، کی حال چال اے؟ ٹھیک او؟ الحمدللہ۔ تایا جی، کم شم کداں؟ شکر اے۔ مطلب توں وی کم تے لگنا؟ تایا جی، پہلاں مینوں ایہنوں کم تے لوا دیو، ایہنوں سائیکل سٹینڈ تے لوا دیو۔ او خدا دا ناں، کم شم توں کاہتوں پچھنا؟ توں کوئی رشتے داری کرنی؟ تایا جی، اسیں نا تہانوں چھوٹا جیہا محبت دا اظہار کرنا، تھوڑی جیہی عیدی دینی اے، تسیں قبول کرنی اے۔ سوہنی بھائی، لیاؤ یار۔ ساڈے واسطے دعا کرنی، ساڈے چینل واسطے دعا کرنی، اوہناں لوکاں واسطے دعا کرنی جیہڑے ساڈے تے یقین کردے، محبتاں کردے۔ ایہہ ساڈے ولوں تہانوں عیدی آ۔ اللہ قبول کرے، اللہ۔ ہاں، تھاپی دینی تایا جی، تھاپی۔ اک منٹ یار، تایا میرے، مینوں نہیں پتا، میرے وی تھاپی دے۔ اللہ تعالیٰ۔ میں تہانوں نا ایہنوں ویسے تھاپی سوئے والی دے، سوئے والی۔ میں 32 بور دی بندوق تہانوں لیا کے دینی، تسیں ایہنوں تھاپی صرف دینی، پورا کپا ویہلا کرنا تھاپی دے کے۔ ایہنوں تھاپی جیہڑی جینوئن، اوہ جیہڑی کپڑے دھون والی، اوہ دویں نا کتے تے مزہ آ جاوے چاچا۔ تایا جی، اپنا بہت زیادہ خیال رکھنا، ٹھیک اے تایا جی؟ اللہ خیر رکھے۔ بہت شکریہ اللہ۔ ایہہ سوہنی بھائی، ایہنوں وی تسیں پیار دے دیو۔ اللہ خیر کرے، اللہ۔ اوکے۔ Love you. 8-10 انٹری ہو گئے نیں، پیار کسے نے نہیں دتا۔ اللہ حافظ۔ لو ناظرین، اپنا بہت زیادہ خیال رکھنا۔ تے ناظرین، میری اک ریکویسٹ اے تہاڈے اگے کہ جیہڑا ایہہ اسیں سسٹم شروع کیتا نا، انشاءاللہ ہی عز و جل تہاڈے پیار دے نال، تہاڈی محبت دے نال، تہاڈی دعاواں دے نال، سجاد جانی آفیشل ساڈے استاد محترم دے پیار دے نال اسیں اس چیز نوں کنٹینیو رکھاں گے، ایہنوں جاری و ساری رکھاں گے۔ تے نالے ناظرین، اسیں ویڈیو اس توں بنائی اے تاکہ سانوں ویکھ کے ہور لوک، جداں ہور لوک سانوں ویکھ کے جگتاں کردے نیں، سانوں ویکھ کے کانٹینٹ چوری کردے، سانوں ویکھ کے ساڈے آئیڈیا چوری کردے آ، سانوں ویکھ کے اوہ نیکی والے پاسے وی لگن۔ اور اسے طرح واقعی جس طرح مٹھے نے کہیا، ناظرین، اک بڑا میرے نال دلسوز جیہڑا لمحہ سی اوہ کہ اسیں ایہہ شوٹ کر رہے سی تے ایہدے دوران ہی اک ماں جی اوہ بڑے پریشان بیٹھے سن، اوہ پتہ نہیں کیوں اک دروازے دے اگے بیٹھے سن تے میرے کول اوہ برداشت نہیں سی ہویا تے میں جا کے ماں جی دے اگے ریکویسٹ کیتی کہ ماں جی، اسیں ایہہ اک نیکی دا کم شروع کیتا تاکہ جیہڑے ویکھن والے لوک نیں سارے ہی اپنا اپنا حصہ، ساڈا مقصد ایہہ نہیں کہ ٹی وی تے ہی آ کے کرو، جیہڑے اپنے نزدیک عزیز و اقارب یا کوئی مضافات دے وچ گلی کوچے چ کتے نظر آندا، اوہدی خدمت کرو۔ اوہ ماں جی the condition ویکھدے ہویاں میرا دل بھر آیا تے میں اوہناں نوں کہیا، ماں جی، صرف آہ تسیں میرے ولوں نذرانہ لے لو۔ لیکن اوہناں کیمرے تے آؤن توں منع کیتا، اوہناں کہیا، بیٹا، میں کیمرے تے نہیں آ سکدی۔ اسے طرح ہزاراں کروڑاں لوک جیہڑے نیں اوہ ایہناں پریشانیاں، اس کرب دے وچ نیں کہ اوہ دس نہیں سکدے ناظرین۔ نالے فرید بھائی، ایہہ سارے دوستاں نوں، اوہناں اگے گزارش اے کہ یار، جیہڑی اسیں ایہہ جگتاں کیتیاں وا نا، صرف جسٹ اوہناں نوں ہسان دا تے تہانوں ہسان دا، اک ساڈا جیہڑا لنک تریا ہوندا کہ میرے تے فرید دا کھچ وا، اوہ اسیں پوری کیتی اے کہ تاکہ بزرگ ہس لین، لوک ہس لین۔ تے اپنا بہت زیادہ خیال رکھنا تے بہت بہت شکریہ اوہناں لوکاں دا جیہڑے ساڈے تے اعتبار کردے، ساڈے تے یقین کردے، سانوں پیار دیندے۔ سجاد جانی آفیشل نوں پیار دیندے رہو، تہاڈیاں محبتاں دا بہت بہت شکریہ۔ تے ساڈا جیہڑا فیس بک the page اے سجاد جانی کامیڈی، اوہنوں وی فالو کر لیو۔ فیک پیجاں توں بچو، اپنا بہت زیادہ خیال رکھنا۔ اللہ حافظ۔